ایک دی عمر 6 سال ایک دی عمر 9 سال جدو مدینے دے پینے پہلے تاریخ آدھی ادھی رات دا ویلا اندھیری رات کچھ نظر نہیں آ رہا ساری رات امام دے پتر نسدے رہے کوفے دے 4 چفیرے دوڑا لاندے رہے دوڑا لا لا کے کوفے کول ایک کھوئے ادھر فجر دا ویلا ہویا ہے سورج نے کنی پٹی وڈے نے نکے دا سر گودی وچ رکھیا ہویا ہے نالے پیار کردا ہے نالے نکے نے پیراں وچوں روڑ پیا صاف کردا ہے ننیاں ننیاں جانا پیر زخمی ہو گئے کوفے دے بازاراں دے روڑ پیراں وچ لگے نے اولاد والے اج پتر نو بخار ہو جائے باپ پریشان ہو جانا ہے ماں پریشان ہو جاندی ہے اوے پتر نو کنڈا لگ جائے ماں دے کلیجے نو تکلیف ہوندی ہے او امام مسلم دے پتر نے پیر زخمی لے پیرا اندر روڑ لگے ہوئے وڈا نکے نو دلاش دیندا ہے ویرا سو جا آرام کر لے ساری رات ٹردا رہیا ہے نکے دیاں اکھاں وچوں اتھرو نے ویر دا ہاتھ چوم کے آندا ہے ویرا تو بھی آرام کر لے کدی مینوں جھنڈی پاندا رہیا ہے کدی مینوں اٹھاندا رہیا ہے کدی مینوں نال نساندا رہیا ہے کدی میرے پیر صاف کردا رہیا ہے ہن مسلمانوں توجہ فرمانا ہن دوویں ننھے شہزادے ننھیاں ننھیاں گلاں کردے نے کھوہ دے ایک بی بی پانی لین آئی ہے کھوہ تے ایک بی بی پانی لین آئی ہے اوندے کنا وچ آواز پئی ہے کہ ننھیاں ننھیاں آوازاں معصوم آوازاں اور مسلمانوں ننھیاں آوازاں نے بی بی نو پانی بھلیا ہے کھوہ دا چکر لاندی ہے ویندی کیے دو ننھے ننھے لال نے ایک نے گودی وچ سر رکھیا ہے تو جایوں دا منہ پہ چمنا ہے گودی والا ہاتھ پہ چمنا ہے بی بی کول گئی ہے جا کے آندی ہے شہزادے ہو تسی کون کلیجہ پھٹ جائے گا گل سن کے بی بی آندی ہے شہزادے ہو کون شہزادے ہو کون شہزادے بول کے آندے نے مسلم دے یتیم اسی مسلم دے یتیم ساری رات کوفے کے دور دے رہے ہیں اور مسلمانوں بی بی نو پانی پھلیا ہے شہزادے نو جنڈی لاندی ہے آندی ہے آئے دروازے تے میں نو او علی دے من نال پیار کرنے والی ہے فرما دے جانا جدو نکرانی پانی نہیں لے کے گئی دو شہزادے لے کے بوے تے گئی ہے جدو بوا کھلے آئے بی بی بول کے آندی میں تینوں پانی لے نکلے تو کی لے کے آ گئی ہے نکرانی بول کے آندی ہے اے مالک ویکھ میں تیرے بوے تے خون رسول لے آئی میں تیرے دروازے
تے نبی دی آل لے آئی ہوں، میں تیرے بوے تے علی دی اولاد لے آئی ہوں۔ ہن جدوں بی بی نو پتہ چلے آئے ایک ایک گل دا ذمہ دار ہوواں گا۔ تاریخ دی کتاب اندر لکھیا بی بی تمہاں شہزادیاں نو چار پئی تے بھائے بستر تے بٹھائے پانی منگوائے تمہاں شہزادیاں نو پانی پلایا ہے۔ ہن جدوں شہزادیاں نے پانی پیتا ہے بی بی تھلے بیٹھی ہے، کدی وڈے دے پیر صاف کر دیے خون نکل رہا ہے، کدی نکے دے پیراں نو صاف کر دیے۔ اے مختصر جدوں خدمت پئی کر دیے روٹی کھوان دا ویلا آیا ہے، بی بی نے ننا جہا لقمہ توڑیا ہے، مسلم دے نکے پتر دے منہ ول کر دیے، اکھاں وچ آنسو آندے لے۔ مسلم دا شہزادہ بول گئے بی بی کھلو جا، ٹھہر جا، پہلا وڈے نو کھوا مڑ میں کھاواں گا۔ ویکھو مسلم دی جوڑی دی محبت، ویکھو شہزادیاں دا پیار، ویکھو انہاں دی محبت۔ ہن تاریخ دیاں کتاباں اندر آندے جدوں لقمہ وڈے دے منہ ول گیا ہے، وڈے دیاں اکھاں وچوں وی اتھرو وسے نے، ہنجو وسے نے۔ بی بی بول کے آندی ہے شہزادے اور روندے کیوں؟ مسلم دا لال بول کے آندا بی بی اج جنگ تو پیار نال روٹی کھوانی ہے، انج ساڈی ماں کھواندی رہی ہے، انج ماں منہ وچ لقمے پاندی رہی ہے، انج ماں سینے نال لاندی رہی ہے۔ ماما آلے پوچھو یو نواں کولو جنہاں دے ننے ننے ٹر جاندے نے، اور پوچھو انہاں ماپیاں تو جنہاں دے جوان جاندے نے، جنہاں دے پتر ٹر جاندے نے۔ رب کعبہ دی قسم زندگی وچ انیر آ جاندا ہے، زندگی ویران ہو جاندی ہے۔ ہن امام مسلم میں ٹائم کافی ہو گیا ہے، اگلا جملہ دینا چاہنا۔ امام مسلم دے بچیاں نے کھانا تناول فرمایا ہے، میرے مسلم دی جوڑی ایک بستر دے اتے نکے نے وڈے نو جفی پائی ہے، وڈے نے نکے نو جفی پائی ہے، اونی دیر تک پہرے دار آئے۔ مسلمانوں حارس دے ویڑے دے وچوں ننیاں جانا دے رون دی آواز آئی ہے، ننے ننے بچیاں دے رون دی آواز آیا ہے۔ پہرے دار نے حارس نو بلایا ہے، اوے حارس ادھر آؤ، ویکھ تیرے ویڑے بچے پہ روندے نے، ویکھ تیرے ویڑے بالاں دے رون دیاں آوازاں پہ آندیاں نے۔ اور حارس اپنے ویڑے وچ آئے نے، مایا دی لینا انہاں نو کچھ نہ آکھیے میرے حسین دے لال نے، انہاں نو کچھ نہ آکھی، اے علی دی اولاد اے نبی دی آل لیکن مسلمانوں چنگیاں وچوں مندے، مندیاں دے وچوں چنگے ہو پیندے نے۔ حارس بول کے آندے مائی پرواں جا، اگر میں انہاں نو شہید کراں گا ابن زیاد مینوں انعام دے گا، مینوں تحفے ملن گے، مینوں مال ملے گا۔ مسلمانوں لالا نو نال لے آئے، اگر تاریخ دے جملے پڑھا تے تاریخ وچ لکھیا ہے حارس لین نے نکے نو میں والا تو پکڑے، گل نہ ہوئے تے میں ذمہ دار ہوواں گا۔ تاریخ نے بڑے ڈاڈے جملے لکھے نے، نکے نو میں والا تو پھڑے آئے
کسیٹ دا پیا لگانا ہے، کسیٹ دا پیا لگانا ہے، یہ تو نہر فرات آئی ہے۔ مسلمانوں توجہ فرماؤ، جدو دریا دا کنارہ آئے حارس نے اپنے پتر نو آواز ماری ہے، حارس دا پتر آئے، حارس نے پتر نو تلوار دیتی ہے، پترا انہاں دے سر قلم کر دے۔ لیکن حارس دا بیٹا بھی آل رسول دنال محبت کرنے والا سے، انہیں کہا ابا تیرا دماغ خراب ہو گیا ہے، میں ہن انہاں ننیاں دی جان لواں گا، انہاں نو شہید کراں گا۔ حارس بول کے آندا اگر تو انہاں تے وار نہیں کریں گا تو میں تیرا سر قلم کر دیاں گا۔ قربان جاواں اس نوجوان دے جملے تو، آندا ابا یہ تے ایک سر ہے نا، کدی 100 سر بھی ہوندا تے میں انہاں تو قربان کر دیندا۔ ہن دو جملے تاریخ نے لکھے نے جڑے میں تواڈے سامنے رکھنا چاہنا، ٹائم تے کافی ہو گیا لیکن اپنی گفتگو نو مکمل کرنا چاہنا۔ اگلا جمعہ انشاءاللہ شہادت اونو محمد بیان کیتی جائے گی۔ تاریخ دا ایک جملہ کہندا ہے کہ جدو حارس تلوار چلان لگا ہے نا تو شہزادیاں نے آکھیا ظالمہ ٹھہر جا، سانو سر سجدے وچ رکھ لین دے، ٹھہر جا سر سجدے دے وچ رکھ لین دے، جدو اسی سجدے وچ جاواں گے ساڈے سر قلم کر دیں۔ تاریخ دا دوسرا جملہ سماعت فرماؤ کہ نکاح آندا ہے پہلا میری گردن تے تلوار چلا، وڈا آندا پہلا میری گردن تے تلوار چلا۔ اگر وڈے دی گردن وال تلوار جاندی ہے تو چھوٹا سر اگے کردا ہے، اگر چھوٹے وال تلوار جاندی ہے تو وڈا سر اگے کردا ہے۔ قربان جاواں میں رسول اللہ دے خاندان تو سر قلم ہوئے نے، امام مسلم دے ننے شہزادیاں دی شہادت ہوئی ہے، لیکن مسلمانوں ایک جملہ دل دی تختی تے لکھ لو، اے دین اے اسلام اینی آسانی نال سانو نہیں ملیا۔ اگر اس دین دی تہ وچ جاؤ گے نا، لا الہ تو پڑھ لیا اب لے مزہ تاثیر کا، ارے لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا، لا الہ کے پڑھنے والوں ذرا لا الہ سے پوچھ لو، لا الہ تو بچ گیا گھر لٹ گیا شبیر کا۔ کہ اس دین دی خاطر سیدہ نے کنے نوجوان دیتے ہیں،